ہاں جی، السلام علیکم۔ کی حال ہے جناب صاحب دوستاں دا؟ امید کرنے آں تسی بالکل ٹھیک ہووو گے اور اسی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اج جناب اسی آئے ہاں مگوال دے کول بکرا منڈی دے وچ اور کافی جناب میری تے رش وغیرہ ہے۔ اور دو بکرے اسی خریدے وی نیں جناب میری۔ اک ہے اور اک ساڈا اوہ پچھے آ رہیا۔ ایہہ جناب دو بھارو اسی لئے نیں، دو بکرے۔ ہاں، سیٹ تے لئی ہتھ۔ ہاں۔ ایہہ بھائی ہوری ساڈے جناب میری ڈراپ کرن گے۔ ایہہ ساڈے کانی نیٹ آئے خریدن وچ، کیونکہ سانوں اتنا پتہ، اتے ہی اسی بہہ جانے آں لالا جی۔ چلو بہو۔ آہو۔ چلو، چلو، چلو۔ نہیں، اوہ اوتھے صحیح ہے۔ تو میں بہہ جاؤ اوتھے کہ۔ اوہ تسی اوتھے، اسی ایہدے اتے بہہ جانے، تسی بہہ جاؤ۔ ہاں جی۔ اوہ سائیڈ تے بہہ جاؤ نا۔ ایہہ لے لالا 75۔ ٹھیک نیں۔ بڑا فل انجوائے ہو رہیا جناب میری۔ اور ماشاءاللہ چنگے بکرے نیں جی دوویں۔ چلنے آں جناب ایہناں نوں لے کے گھر۔ انجے اسی ٹر گئے منڈی تے۔ بڑی لمی جناب منڈی ہے، اوہ توں شروع ہوندی ہے، توڑ او سارے کدھرے۔ بکرے دی وکھری، دوسرے جانوراں دی وکھری، تقریباً ہر قسم دے جانور تہانوں اتھوں آسانی نال مل سکدے نیں۔ اور بڑی بڑی موج تے رونق ہوندی ہے۔ اور ایہہ ساڈا بھتیجا وی آیا ہے یو کے توں، ایہہ وی نہیں رہیا کسے نال دا، ایہنے آکھیا جی میں جانا ہی جانا ہے۔ میں تے اج ایہنوں وی رات نیندر چنگی پوے دی۔ علی، راتی نیندر چنگی آوے دی آ؟ او کوئی نہیں، بکرے نہیں تینوں کجھ وی آکھدے۔ تے رش بہت زیادہ ہوندا ایتھے، تقریباً تہانوں جیہڑا ہے مٹی دھوڑ دا بہت سامنا کرنا پوے گا ایتھے۔ کیسا لگ رہیا جی منڈی تے آ کے؟ ایہہ تہاڈے نال ہی آئے آں تے بڑا اچھا ایکسپیرینس رہیا ہے۔ نہیں، کیوں نہیں؟ ایہہ اک موج رونق ہوندی ہے تے ایہنوں انجوائے کرنا چاہیدا ہے۔ پچھے ٹر پئے نا۔ ایہناں اپنی جناب لائی کوئی گپ شپ تے اسی تہانوں وکھانے آں جناب میری۔ اگر تہاڈے کول کار وغیرہ ہے تے تسی اوہ انٹر ہوندے ہی پارک کر لینی ہے ایتھے، ایہہ مگوال دے نال بالکل۔ تے ورنہ جیہڑا ہے، اگر تسی گڈی اگے لے کے جاندے ہو تے تہانوں بڑی ذلالت دا سامنا کرنا پوے گا۔ لہٰذا اسی وی گڈی اوتھے ہی پارک کیتی سی تے اس واسطے۔ تے بکرے اللہ دا شکر ہے سانوں جائز ہی مل گئے نیں، کیونکہ اوتھے اک بھائی ہوری سی ٹھیکیدار، ماشاءاللہ بڑی اچھی اوہناں دی طبیعت تے اوہناں نے، اسی آکھیا کہ ساڈا اتنا ایکسپیرینس نہیں ہے، اسی بکرے خریدنا چاہنے آں۔ اوہناں آکھیا آ جاؤ نال، تے واقعی اوہناں نے سانوں مناسب لے کے دتے نیں۔ جس وی بندے ویکھے نیں نا، اوہناں نے آکھیا جی اچھے نیں بکرے۔ ایہہ ویکھو جناب میری، مجھاں شجھاں چو کر رہے نیں اور ہر طرح دی رونق شونق تہانوں ایتھے ملے گی۔ او جناب گڈی اسی پارک کیتی۔ جی جناب، بکرے ساڈے آ رہے نیں تے اوہ ساڈے پچھے پچھے ہی نیں تے اسی جناب میری سمجھو سفر رواں دواں واپسی دا۔ تے بکرے اللہ دا شکر ہے بڑے اچھے مناسب لبھ گئے نیں۔ ایہہ بھائی جان آئے پچھے، ایہناں نے کوئی سودا شودا کیتا تے جاندے ہی اسی زیادہ نہ ہی پھرے ٹرے آں۔ تے بھائی جان، کتنے چ ہویا سودا؟ سودا جناب 75,000 روپے چ ہویا تے بہت مناسب ہویا۔ تے بھلا ہووے دا اوہ بندے اس دا جیہڑا اوہ وچ ہا، اوہنے بڑے اچھے طریقے نال جیہڑا نا ساڈا اوہ سارا کرا دتا سو۔ تے اینی کھجل خواری توں بچ گئے آں۔ باقی جیہڑے نیں نا، جانور دوویں ماشاءاللہ بڑے سوہنے نیں تے بڑے مناسب لبھے نیں۔ یقین کرو، اسی گڈی دے وچ اوہناں نوں رکھ رہے سی نا، تے دو تروں بندیاں نے پچھیا، حالانکہ کتنے دے نیں ایہہ؟ اوہناں کہیا بڑے اچھے لبھے نیں۔ اور ایہہ ساری دیہاڑی تسی ذلیل ہو کے وی تے فیر وی لوو تے اوہ حساب ہے۔ میں کہنا اگر تہانوں، ساڈا وی ایہی دل سی کہ جاندیاں چلو یار اسی دو بکرے لینے نیں یوسف واسطے سپیشل، تے چلو اللہ کیتا جاندے ہی سودا ہویا ہے، تے لے کے تے جناب میری نکل آئے آں۔ تے علی تھک تے نہیں گیا؟ علی جناب فرسٹ ٹائم ویکھی ہے اتنی دھوڑ تے مٹی، کیونکہ ایہدا ایکسپیرینس نہیں سی ہویا۔ یو کے چ وی انج ہی ہوندی دھوڑ تے مٹی کہ نہیں؟ نہیں ہوندی۔ بالکل۔ تے کیسی لگی ایہہ منڈی اوتھے، ایہہ جانوراں دی؟ ہاریبل۔ ہن مینوں ہن علی کے نال تے اتنی تیری انگلش دی وی نہیں نا سمجھ آندی پتر۔ اینیمل مارکیٹ فرسٹ ٹائم ویکھی ہے نا؟ ہاں۔ اچھا، یو کے چ ہی ہے کجھ اینیمل مار؟ نہیں؟ چلو ٹھیک ہے۔ لو جناب، چلنے اگے، اور اوہ آ رہے نیں جوان ساڈے پچھے پچھے۔ بہت پیارا علاقہ ہے اور رستہ بہت زیادہ خراب ہے۔ آ جاؤ ساڈے نال۔ لو جی، بکرے جناب پہنچ آئے نیں گھر، اللہ خیر کرے۔ تے راہ سانوں شک پیا کھلو گئے ہو تسی کدھرے۔ سامان لیا سا۔ ہاں ہاں، اچھا اچھا، تے اس واسطے فیر اوہ نہیں۔ کروٹ پاؤ نا، بیری پاؤ تو۔ بڑا زبردست کردا ہے۔ اوکے جی، مہربانی۔ لو جی، بکرے پہنچ آئے نیں، اللہ خیر کرے گھر صحیح سلامت بالکل۔ اور بہت ہی جائز لبھے نیں، کیونکہ منڈیاں تے جیہڑا جے نا، یقین کرو، بڑے فراڈ دھوکھے ہوندے جے۔ ساڈے نال اک دو واری اگے ہو چکیا ہے، کیونکہ اوتھوں جس ویلے لیلا لین جاؤ، اوہنوں اوہناں نے پتہ نہیں کیہو جیہاں کھوالیاں ہوندیاں نیں جناب میری، دوائیاں، ایہہ اوہ، تے انج ہوندے نیں پھلے۔ تے ایہہ جناب میری ماشاءاللہ خیری میری صحت مند نیں، اور تہانوں باقاعدہ ہن نزدیکوں جا کے وکھانے آں۔ تے تسی کمنٹ چ ضرور دسنا ہے کہ کس طرح سانوں اچھے لبھے نیں، تے تہاڈی رائے دا وی انتظار ہووے دا جناب۔ اور ساڈے مطابق سانوں بہت وارے دے لبھے۔ کے خیال ہے بھائی باقر، وارے دے لبھے نیں؟ نہ، وارے دے نیں۔ اوہی نا۔ اور ایہہ جناب دو۔ لگے نیں۔ ہاں۔ پر بیری دا ککر جیہڑا نا۔ ہاں ہاں۔ ہاں، تے لو دوستو، ٹھیک ہے، دعاواں یاد رکھیو تے انشاءاللہ بہت جلد جناب نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔